اج تاں بڑا جٹاں طرح صافا سٹیا ای۔ بھائی، جٹ ای ہیگے آں تے فیر جٹ۔ اج تاں فل زمیندار بنیا ہویا اے۔ ہاں جی۔ ہاں۔ سیاستدان تاں بنیا نئیں جاندا۔ زمیندار ای چنگا اے۔ تسیں وعدہ کیتا سی وی تہانوں آڑو کھواواں گے۔ ہن اوہ اتے نا آڑو اک پکا کھڑا اے۔ آڑو سارے پکے نیں، مٹھے نیں۔ ایہہ تاں کھٹا اے، جیہڑا میں توڑیا۔ مینوں توڑ کے دیو مٹھا کوئی۔ جیہڑا اپنی مقامی زمین اے نا، ہاں، ضلع قصور دی، ہاں جی، اوہ وی آڑو نوں بڑا مندی۔ تسیں تاں سواد دے آڑو دے فلانے ڈھینگے۔ ایہہ اپنی زمین ویکھو نا، آہ 10 من، کم از کم 10 من آڑو لگے ہوندے۔ کیوں جی؟ اچھا، میری گل سنو تسیں۔ باہر نا ریڑھیاں تے پئے ہوندے نیں آڑو جیہڑے۔ ہاں۔ بڑا وڈے وڈے سائز دے جیہڑے آڑو نیں نا، اوہناں نالوں نکا سائز والا مٹھا ہوندا اے۔ اوہ کھٹے ہوندے نیں تے چھوٹے سائز والے مٹھے ہوندے نیں، ایہدی کی وجہ اے؟ اوہدی وجہ چھوٹے سائز والا اپنا مقامی آڑو آ پیا۔ مقامی آڑو زیادہ مٹھا ہوندا؟ مقامی آڑو جنا اپنا ضلع قصور دا آڑو، جنا زمین مندی، جنا مٹھا اے، ہاں جی، کسے ضلع دا اینا آڑو نئیں مٹھا۔ اوہ وڈے ضرور ہیگے نیں۔ لیکن دیسی نئیں دے۔ لیکن کاشت اینے میرا خیال نئیں ہن ایدھر ویکھو ہاں۔ آہ ہن ٹاہن دے سہی۔ ہاں جی۔ تے آہ سارے آڑو نال جھکیا پیا۔ آہ سارے ٹاہن جیہڑے آڑوآں نال جھکے پئے نیں۔ آہ چیک کر۔ آہ ویکھ نا، ایدھر ویکھ، ماشاءاللہ۔ آہ لڑیاں ای لگیاں ہوئیاں آڑوآں دیاں۔ ہیں؟ اوہ اتوں توڑیے۔ اگر آپاں دسیے آ، ہاں، بئی اسیں جناب سوات پھرنے آں تے فلانی جگہ پھرنے آں، تے لوکاں نے آکھنا سی پھردے ہون دے۔ ایہہ جدوں لال ہو گیا نا تے اودوں بڑے خوبصورت لگدے۔ لیکن دوستو، نہ ایہہ سوات اے، نہ ایہہ کوئی کوئٹہ اے، نہ کوئی آڑو دا شہر اے، ایہہ صرف ضلع قصور دا، ضلع قصور دا آڑو اے، تلونڈی دا آڑو اے، ایہہ نظام پوریاں دے کھوہ دا آڑو اے۔ اگلے بوٹے تے چلیے، اوہدے تے لال دسدے پئے سی۔ ہیں؟ اوہ اتلی ٹاہنی نئیں کسے طریقے نال تھلے ہو سکدی۔ آ سکدی، کیوں نئیں آ سکدی؟ ایہدے اتے چڑھیے، ماکھو تے نئیں ہیگا وچ؟ چھوٹا ماکھو ہووے یار، اک لگا تے۔ ایہہ لے پھڑ۔ ایہہ ہاں۔ ہاں ہاں۔ ایہہ وی میرے مطلب دا نئیں دا۔ میں تاں چلیا جاپانی پھلاں ولے۔ آہا۔ ہاں۔ مینوں وی لے چل۔ میں تاں ایدھروں کھا لینا، میں بھائی بس۔ چلو جاپانی پھل ویکھیے بھئی۔ ماشاءاللہ ایہہ نا بہت لگا اے۔ جان لگیاں کوئی 10-20 سر لئی جائیں۔ ٹھیک اے۔ تے رنگ دے زیادہ راتوں ایہہ رنگ نہ دے مٹھا اے۔ ایدھر ویکھ توں کیویں ماشاءاللہ، ایویں دسو۔ ایہدے وچ بڑا پیارا رنگ نکلیا، ایہہ ای رنگ دے اتے آنا جی۔ ہاں جی، ایہہ؟ ہاں۔ واہ بھئی واہ، ایہہ سارے ای آ بھائی۔ آہ تھلے ڈگ پیا، کدھر گیا چلے؟ بہت ماشاءاللہ بھریا کھڑا بوٹا۔ ہیں؟ ہاں۔ آہ وی اللہ کیتا تیار ہوئی نا مسمی وی۔ آہ ہاں مسمی۔ ہور سناؤ کی حال اے؟ شہر ٹھیک سی سارے؟ شہر بہترین اے، اللہ دا کرم۔ جاپانی پھر اپنے ویکھے جاپانی پھل؟ جاپانی پھل ماشاءاللہ ہن تاں کافی وڈے ہو گئے۔ ہن تسیں پھر سوات دی مینوں گل کرنی پینی۔ ایہہ جاپانی پھل جی۔ ہیں؟ اچھا، ایہناں دا رنگ لال ہو جاندا اے ایہدے اتے ای یا پہر لاونی پیندی؟ ایہہ بھاجی سائز ایہدا پورا ہو جاندا اے۔ ہاں جی۔ اس توں بعد ایہہ ویکھو گچھے لگے۔ ایہہ چیک کرو۔ اچھا، ایہہ اوہ تاں سارا وادھو لگا ہویا۔ تہانوں یاد ہونا جدوں پچھلی دفعہ ویڈیو بنائی سی نا، بالکل چھوٹے چھوٹے سی، گندم دے دانے نالوں تھوڑا جیہا موٹے سی، چنے جڈے۔ تے ہن ویکھ لے وڈے ہوئے نیں۔ 10-12 دناں بعد، 15 دناں بعد ایہناں آہ سائز ہو جانا اے۔ چلو انشاءاللہ۔ ایہہ فیر پیٹیاں ای بند کر دئی دا اے۔ صبح دوجے دن رنگ دے جاندے نیں۔ ایہہ لنگاٹھ اے، لوکھاٹ۔ ایہہ تاں ختم ہو گئی۔ ایہہ کھادی گئی۔ ہن تاں مسمی دا عروج آ رہیا۔ میں ہور وی کتے آڑو ہیگا؟ ہاں؟ ایہہ چوہدری صاحب بڑا ایہدا قد اے، ایس آڑو دا۔ یار انار ویکھیا ای؟ ہاں؟ میں تاں صحیح پچھو ڈر وی آندا کتے کوئی ماکھو ای نہ ہووے ایہدے وچ۔ ماکھو تاں ہیگے نیں۔ دیسی انار آوے۔ اوہ دوسری سائیڈ تے چلیے، اوہ ایہہ آڑو موٹے ای ہوندے نیں ہن۔ آہ وی جاپانی پھل نئیں کھڑا ایدھر وی؟ ہاں۔ ہیں؟ ایہہ پودا سک نئیں گیا سی، فیر ہرا ہو گیا۔ اچھا، چلو اودھر چلو جی، آڑوآں والی سائیڈ تے چلو جی۔ زندگی بھر کا صنم ساتھ ابھی باقی ہے۔ اذاناں ہون لگ گئیاں۔ ہاں جی، ادھر آئیے کیمرہ مین۔ آئیو جی ادھر۔ آ ویکھیں ساڈے جیب چ پیسے نہ کوئی کڈھ لے چور۔ لو جی، ایہہ ہیگا ٹکی آڑو۔ ٹکی آڑو؟ ہاں، اوہ ہیگا سی دیسی آڑو۔ ہاں۔ ایہہ ٹکی آڑو اے۔ جیہڑا وڈا وڈا ہو جاندا اے، اوہ اے۔ ایہہ کچا اے، ایہنے ایہہ پکنا اے۔ ہاں جی، ایہہ بہت وڈا سائز ہو جاندا اے۔ چلو پراں نکلو جی، پراں۔ ایدھر نوں کرن، ایدھر نوں نا، آپ تے بہت وڈا ماشاءاللہ لگے ہلے۔ واہ بھئی۔ چلو صاحب کٹ، اوئے تو ٹٹ جائے گی نا، ہور کھچیں۔ ایہہ چیری ویکھ لو لگی کھڑی۔ چیری؟ ہاں، ایہہ پنجابی چیری۔ ایہہ ویکھو جی۔ واہ۔ چیری لگی کھڑی تے ایہہ کی اے؟ ایہہ۔ ایہہ باغاں دی شان اے۔ ایہہ بڑی گل اے جی۔ آڑو یار بڑے مزیدار نیں، ہیگے تاں ایہہ سبز ای نیں۔ میں تاں رج لیا آڑوآں نال۔ چلو جی، نکلو باہر باغ چوں ذرا۔ ہاں جی، ہن تہانوں لیمن وکھائیے۔ لیمن، لیمن تھوڑا۔ بہت زبردست قسم دا لیمن اے۔ ایہہ کیوں اس طرح ڈگیاں ہوئیاں نیں؟ مٹی پاؤنی اے ایہناں اتے؟ ایہہ ایہنوں ایویں مٹی پا دینا تے فیر دوبارہ ناغہ ختم ہو جانا۔ نہیں تے ایہنوں تھلے گڈ دینا سی نا۔ نہیں، اوہ جدوں پانی آوے تاں اودوں۔ ہور جی چوہدری صاحب؟ الحمدللہ۔ بچے بچے ٹھیک نیں ماشاءاللہ؟ اللہ دا کرم۔ واہ، بڑے وڈے نمبو ہو گئے نیں۔ نہیں، ایہہ تاں ایہہ چھوٹے نیں، کلو کلو دے ہو جانے نیں۔ کلو کلو تاں ہن ای ہوئے پئے نیں۔ ایہہ ماشاءاللہ بڑے زبردست ہو جاندے نیں۔ ایہہ ویکھو ہاں، پہلے ایہہ سائز ہوندا اے، فیر ایہہ سائز بن جاندا اے۔ تے فیر اینڈ تے فیر ایہہ سائز وی بن جاندا اے۔ سائز۔ تے اس توں فیر ڈبل سائز ہو جانا اے۔ اوہ اتے وی لگے کھڑے نیں۔ ایندا رس کڈھن واسطے کوئی نہ کوئی مشین استعمال کرنی پیندی۔ اوہ سوزی ایتھے آئی کھڑی۔ ایندا دل سوز ہویا پیا۔ سوزی ایتھے آئی کھڑی۔ نویاں مکئی نوں ویکھیا ای کہ کیڑی کوڑی تے نہیں پئی۔ ہاں جی، ایہہ چھوٹے ایہہ ہن لگدے پئے نیں۔ چوہدری صاحب، ایہہ جیہڑے چھوٹے نیں، ایہناں وچ رس نہیں ہوندی؟ نہیں، ایہہ تاں کچے نا بالکل ای۔ اچھا، ایہہ کچے وی دوسرے دیسی نمبو نالوں وڈے لگدے پئے نیں۔ کیوں بھئی نویاں، مکئی نوں ویکھیا، کیڑی کوڑی تے نہیں پئی؟ ایہدا خیال رکھیں، پہلی سپرے جے کوئی نہیں کرائی۔ چوہدری صاحب، ایہہ کھجور دا بوٹا اے؟ ایہہ تہانوں کھجور دا لگدا پیا؟ ایہہ نال پھل تاں بڑا لگا ہویا اے۔ او بھائی، کھجور نہیں، ایہہ کھجور نما اک پام اے، مطلب ایہہ وی پام ای اے، کھجور نوں وی پام کہندے نیں۔ ایہہ ٹیبل پام اے۔ اچھا۔ ایہدے پتے چوڑے ہوندے نیں، ویکھ نا، کھجور دے پتے ہور حساب دے ہوندے نیں، ایہدے پتے ہور حساب دے نیں۔ ایہہ اک سجاوٹی پودا اے۔ ایہہ ویسے تسی ویکھیا ہووے لاہور وی بلڈنگاں بلڈنگاں بڑیاں۔ کھا نہیں سکدا بندہ۔ ایہنوں تسی کھا نہیں سکدے، ادھر آؤ۔ چلیے۔ چلو۔ کھان پین والے پاسے چلو آپاں تاں۔ ایہہ جیہڑا نا، ایہہ شہتوت آ گیا تے ایہہ امرود آ گیا۔ بولا گنڈا تسی سنیا اے؟ ہاں جی۔ ایہہ بولا گنڈا جے۔ صحیح اے۔ ایہنوں تسی کن دی کوئی بیماری ہووے، ایہہ استعمال ہوندا، ایہدی دوائی بندی۔ اگے ایہہ کاہدے پتے نیں؟ ایہہ ہن میں تہانوں ایہہ دسنا بھئی آہ تسی سیاننا کاہدا پودا اے۔ ایہہ تاں شرینہہ نالوں پتے چھوٹے نیں ایہدے۔ ایہہ بھاجی، میں تہانوں ہنٹس دینا۔ ہاں جی۔ سیانیاں دا کھادا، نہیں سوری یار، سیانیاں دا آکھا تے اگلے آملیاں دا کھادا۔ اچھا، ایہہ آملے دا۔ ہاں، بعد چ پتہ لگدا۔ ایہہ ہن تہانوں بعد چ پتہ لگنا۔ تے آملے نوں کدوں لگدے آ؟ بس ہن لگے کھڑے نیں آملے نکے نکے، ہن ایہہ اگاں تیار ہو جان دے۔ صحیح۔ ہاں۔ چلو جی، جدوں تیار ہون گے اودوں چکر لاواں گے۔ ہاں جی۔ اچھا، ایہہ ساڈا یار پودا جیہڑا نا سکدا جاندا اے، ایہہ بڑا پرانا اے، ایہہ مسمی دا پودا۔ چلو، ایہناں نوں چینج کر دیو، ہن ہور کوئی لا لوو ایتھے۔ ہاں، تے ایہہ جیہڑی ایہہ مکی لائی ہوئی۔ ایہہ جناب فیر آ گئی اپنی مسمی۔ اج نہاون تے بڑا ادھر ویکھو جی، ادھر کیمرہ مین ادھر آ جی۔ ایہہ پیور مسمی تسی ویکھ رہے جے، ایہہ جیہڑا نشان ہوندا نا گول، ایہہ پیور مسمی دی علامت ہوندی اے۔ جیندے پچھے ایہہ نشان نہ ہووے، اوہ مسمی نہیں۔ ہاں، نہیں۔ اچھا، تہانوں اک نویں گل ہور وکھا دئیے۔ وانس دا تسی پھل ویکھیا کدی؟ ہاں؟ نہیں بھئی، میں تاں پہلی وار زندگی چ ویکھ رہیا۔ وانس دا جیہڑا نا بی لگا کھڑا اے۔ لیکن ایہہ 50-60 سال توں بعد نکلدا اے، تے فیر جدوں نکل پیندا نا، فیر پودا سک جاندا اے۔ اچھا۔ ایہہ بڑی اہم تینوں گل دس۔ مطلب ایہہ 50-60 سال دا ایہہ پودا ہو گیا اے؟ ہاں، ایہہ 50-60 سال دا ہو گیا اے۔ ایہہ دوسرا جیہدیاں ڈانگاں سوٹیاں نہیں بندیاں۔ ہاں جی۔ ایہہ ہن ایہدا بی نکل پیا اے۔ ایہہ بی ایہدا پھٹے گا؟ ایہہ بی ایہدا پھٹے دا۔ ایہہ نگر ہوندا اے وچوں، پولا نہیں وانس۔ ہاں جی۔ ہاں، آ جاؤ۔ ہور سناؤ فیر۔ ہور ہن کی سننے؟ کھان پین والے پاسے لجا مینوں بس۔ ہور سن سن نہ۔ کھا تاں تہانوں آڑو لیاندے نیں تے ہن پی لوو ایتھوں۔ پانی؟ ہاں۔ پانی بابا صحیح پین والا؟ پانی 400 فٹ بور کیتا اے، نیسلے دے نال دا پانی، پاس کرایا، ٹیسٹ کرایا، پیو۔ نیسلے دے اور نال۔ لسی پانی والی گل بھل جاؤ، ایہہ پانی کلا چلنا اج۔ نہیں یار، آڑو ٹھنڈے کر لئیے۔ اوہ تاں آڑو تاں میرا ڈب گیا وچ۔ پانی پیو۔ ایہہ جی نعمتاں نیں اللہ تعالیٰ دیاں۔ الحمدللہ۔ ایہدا پتہ جی کی اے؟ سارا کجھ ناظرین نوں اج ای وکھا دینا اے۔ ایہہ مچھی دا تالاب بنایا ہویا اے۔ وچ گوبر سٹیا ہویا اے۔ ایہہ خوراک اے مچھلی دی۔ ٹھیک۔ ایہہ تھوڑے پیمانے مچھی چھڈی اے۔ ہاں جی۔ کسے ویلے ضرورت پے تے پھڑ کے ایتھوں ای پکا لے۔ ایہہ بھج کے اندر نوں ہو جائیدا۔ آہ نال ڈیرا اپنا۔ صحیح۔ ایہہ تاں ڈیرا اپنا۔ ایہہ سوار اے جیہڑا ریڑھی تے بیٹھا نہیں دا، ایہدی کی ٹریننگ ہوئی؟ ایہہ بھائی بڑا تیز بندہ اے۔ چلو ٹھیک اے جی، ویڈیو نوں لائک تے شیئر ضرور کرنا، بڑی محنت نال ویڈیو بندی اے۔ نہیں، نہیں، ایہہ لائک شیئر کرنا ساڈی ذمہ داری کہ جنہاں ویکھنی اوہناں دی ذمہ داری؟ نہیں، نہیں، میں اوہ اپنے ناظرین نوں، ویکھن والے، محبت کرن والے ویراں نوں کہہ رہیا۔ لو جی، فیر نعرہ ماریے۔ ہاں جی، بالکل۔ کافی اج آڑو کھا لئے نیں ماشاءاللہ۔ زبردست ہو گیا کم۔ ایہہ کیسا نکلیا سی ایہہ دوسرے بوٹے والا؟ ہاں، ایہہ بڑا زبردست۔ ایہہ ویسے نا، ایہہ سائز بہت وڈا کر جاندا اے۔ ہاں۔ کھا کے ویکھیے فیر۔ ہاں۔ چلو فیر تہانوں کوئی ددھ شدھ پئیے فیر۔ مجھاں چونے آں، ہیں؟ جانا ای پینا۔ ہاں۔ لو جی، بہت بہت شکریہ۔